ولیاں دا سرتاج کہاوے، نبی پاک دا محرم راز اے۔ اعظم او لجپال آ ساڈا، جیہدا نام غریب نواز اے۔ لوکی مینوں طعنہ دیندے دے اندر باہر پلیتی۔ جھوٹا عاشق بن بن بہندا، ایہنے کدے نماز نہ نیتی۔ نہ کدی سجدہ کردیاں ویکھیا، نہ وڑیا ای کدے مسیتی۔ اعظم قسم نماز والے دی، میں تاں کدی قضا نہ کیتی۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گنا ای ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نئیں تے پہلوں ای پیار نہ کریے۔ اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، جتھے یار دے وگن پسینے۔ دس دنیا دی ایس دکانوں کیہڑا ہار سنگار نہیں لبھدا۔ کیہڑا موتی تے کیہڑا ہیرا جیہڑا ایس بازار نہیں لبھدا۔ کیہڑا پھل تے کیہڑا میوہ جیہڑا ایس گلزار نہیں لبھدا۔ اعظم ایتھے جے نہیں لبھدا، او کوئی چنگا یار نہیں لبھدا۔ تے جے کوئی چنگا لبھ ای جاوے نا، تے ایہو جیہا عمل ہونا چاہیدا آ۔ جان نہ جان میرے محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں، اتے پچھاں نہ کدی ہٹیساں۔ شہر تیرے دے ٹکڑے منگساں، تیرے کتیاں دے پیر چمیساں۔ اعظم جان امانت تیری، جدوں منگسیں پیش کریساں۔ سرکار فرماؤندے نیں کہ اک ایسا، بس ٹھیک ہے بھائی، بہہ جاؤ۔ اک ایسا رشتہ آ کہ اگر میلی اکھ کر لویں گا تے کافر ہو جائیں گا۔ تے میری سرکار فرماؤندے نیں، جے میلی اکھ کریں گا تے کافر ہو جائیں گا۔ سرکار فرماؤندے نیں، یار نوں میلی اکھ نہ ویکھیں، نہیں تے مرسیں کافر ہو کے۔ کردا رہویں عبادت رب دی، بھاویں ساری عمر کھلو کے۔ نخل مراد کدی نہ پھلسی، مر جاویں رو رو کے۔ اعظم ساری دنیا تیری، او جے رہسیں یار دا ہو کے۔ کسے دے سر تے تاج حکومت، کسے حکم چلاون سکھیا۔ کسے دے سر دستار امامت، کسے علم پڑھاون سکھیا۔ کسے نے پہنیا فقر دا چولا، کسے زہد کماون سکھیا۔ اعظم ویکھ مقدر ساڈا، اوئے اساں یار مناون سکھیا۔ جھوٹاں بہت زیادیاں لبھدیاں۔ اگر کوئی نسلی یار لبھ جاوے نا تے لڑ پوے، بلکہ میں تے آہنا ہوناں اک وار آپ لڑو تے لڑ کے ویکھو یار پاسے ہو کے کی آہندا اے، برائی کردا یا اچھائی کردا اے۔ تے جے برائی کرے تے فیر لڑیا ای رہن دیو۔ تے جے آکھے نا ساقی صاحب بندہ بہت چنگا، تے فیر یار پیریں وی پے جا، کچھ نہیں ہوندا، فیر اوہدا در نہ چھڈ۔ نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکارے۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، او عشق دی بازی ہارے۔ تے او نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ اعظم جس تے سوہنا راضی، اوہ لگدا ای پار کنارے۔ ویکھن واسطے ساریاں دیاں اکھاں اکو جیہاں نیں۔ اگر کامل مرشد نال اکھ لڑ جائے تے اس اکھ دی گل ای ہور اے۔ میری سرکار فرماؤندے نیں، ویکھن نوں سب اکھیاں والے، پر او ہتھ نہ آون اکھیاں۔ جیہڑیاں نت اڈیک ماہی دے، نت مینہ برساون اکھیاں۔ جد وی ویکھن یار نوں ویکھن، کتے جھات نہ پاون اکھیاں۔ اعظم ویکھ دکان اجہی، جتھوں مل جاون او اکھیاں۔ بے پرواہ محبوباں دے سارے ناز اٹھاون اکھیاں۔ دل تے بھار پوے جس ویلے، اودوں بھار ونڈاون اکھیاں۔ جد وی کسے دا یار نہ منے، اودوں یار مناون اکھیاں۔ اعظم دل جدوں دید نوں ترسے، اوئے اودوں دید کراون اکھیاں۔ جے لگ جان اکھیاں نال اکھیاں، کدی فیر نہ آون اکھیاں۔ لنگھ جاون لاہوت توں اگے، بڑی دور پہنچاون اکھیاں۔ ٹھنڈیاں کر دیون دوزخ نوں، جے نیر وگاون اکھیاں۔ اعظم اوہی اکھیاں والے، او جیہڑے رب نال لاون اکھیاں۔ جدوں فیر لگدیاں نا، تے فیر پچھانہہ نہیں ہٹیا جاندا۔ جان چھڈاؤن دی وی کوشش کرو، فیر چھٹدی نہیں۔ تاں میری سرکار فرماؤندے نیں، آپے ای لاہون، آپے ای روون، آپے مڑ پچھتاون اکھیاں۔ اپنے آپ نوں آپ پھساون، آپے ای جان چھڈاون اکھیاں۔ آپے آپ جنت جاون، آپے دوزخ جاون اکھیاں۔ اعظم اپنیاں بے پرواہیاں، او متھے۔ اوتھے دل دے لاون اکھیں۔ آخری شعر، کیونکہ میں طبیعت نہیں صحیح ہے، تے میرے نال رل کے آمین آکھو۔ اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب فرمائے۔ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہنوں یار دی دید کرا دے۔